إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعضها من بعض والله سميع عليم. حضرات زیوکار، اہل بیت دا ایک عظیم ترین انسان حضرت حسین بن حیدر رضی اللہ تعالیٰ عنہ دا فرزند جنہ دا اصل نام ہے علی بن حسین، 38 ہجری اندر پیدا ہوئے نے. حضرت زین العابدین انہاں دا لقب ہے، اور بھی لقب امام ذہبی امامی بڑے عساکر نے نقل فرمائے نے، لیکن مشہور ترین لقب ہے زین العابدین. زین العابدین دا معنی ہے عبادت گزاراں دی زینت. امام ذہبی رحمت اللہ علیہ نے سیر و اعلام نبلاء میں لکھیا وَكَانَ يُسَمَّى زَيْنُ الْعَابِدِينَ لِكَثْرَةِ عِبَادَتِهِ. انہوں زین العابدین اس واسطے کیا جاندہ سی کہ کثرت دے نال اللہ دی عبادت کرتے سن. پھر یہ بھی بات امام ذہبی نے نقل فرمائی کہ حضرت زین العابدین
ایک دن دے اندر 1000 نفل رکعت پڑھیا کرتے سن. اسی فرض میں نہیں پڑھتے تے دعوے اہل بیت دی محبت دے، دعوے صحابہ دی محبت دے، حضرت امام زین العابدین 1000 رکعت نفل نماز پڑھنے والے، ساری زندگی انہاں دی نماز تہجد اندر راتاں گزریاں. اصل محبت اس چیز کا نام ہے کہ انہاں دی زندگی اور انہاں دی سیرت جو سبق حاصل کر کے اور انہاں دے مطابق زندگی گزاری جائے. یہ نہیں کہ جمعے میں سنے، بیان بھی سن لے، سیرت بھی سن لی تو سیرت جو سبق حاصل نہ کیتا. امام ذہبی نے جڑے القابات انہوں نے نقل فرمائے نے، فرماتے الامام السید زین العابدین ولی رب العالمین منارۃ القانتین جوادا حفیا سید الساجدین سید الراکعین. جو دنیا جہان دے جتنے اوصاف حمیدہ ہیں انہوں دے اندر اکثر اوصاف اور خوبیاں حضرت زین العابدین اندر موجود ہے. اصل نام انہوں دا علی ہے لیکن میں زین العابدین ہی استعمال کراں گا کہ بعد اندر آنے والے ہم سمجھ آئے کس ہستی دا ذکر ہو رہا. 38 ہجری اندر پیدا ہوئے اور انہوں دی پیدائش تو بعد اہل بیت دا خون انہوں دے شامل ہے اور اہل بیت دے گھرانے دی تربیت دے اثرات انہوں دی شخصیت دے واضح نمان. اور وہ خاندان ہے جس خاندان دے بارے اللہ نے اس آیت دے اندر فرمایا ان اللہ اصطفیٰ، بے شک اللہ نے چن لیا. لفظ مصطفیٰ چنا ہوا وہ استفا اللہ نے چن لیا. آدم علیہ السلام اور نوح علیہ السلام وآل عمران اور آل عمران وآل ابراہیم آل ابراہیم وآل عمران آل عمران. اس آیت دے اندر اللہ نے 2 نبیاں 2 شخصیات دا ذکر تے 2 خانداناں دا ذکر کیتا کہ 2 شخصیات چنیاں تے 2 خاندان چنے. اور انہاں 2 خانداناں دے وچوں ایک ہے آل ابراہیم. پھر اس آل ابراہیم اندر نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے. پھر نبی پاک دا خون، نبی پاک دے دل دا ٹکڑا جگر سیدہ فاطمہ، انہاں دے ہاں بیٹا پیدا ہویا حسین ابن حیدر. پھر انہاں دے ہاں بیٹا پیدا ہویا علی بن حسین زین العابدین. لیکن یہ بات یاد رکھو کہ حضرت امام زین العابدین دی والدہ کون؟ حضرت زین العابدین دی والدہ کون؟ دنیا کائنات دا جڑا بھی صحابہ دے بارے غلط نظریہ رکھ جائے انہوں یہ پوچھو کہ امام صاحب دی والدہ دا نام کی. حالانکہ انہاں دے اندر آپس محبت بڑی سی. علامہ اربلی شیعہ ایک مصنف ہے، انہیں اپنی کتاب کشف الغمہ کتاب دا نام ہے، انہوں نے نقل فرمایا امام زین العابدین دی کنیت جڑی ہے ابو بکر سی. جے امام صاحب نو صحابہ نہ نفرت سی یا معاملات خراب سی تو صحابہ دے نام تے کنیت کیوں رکھی؟ صحابہ اکرام دے بارے انہاں دے معاملات بالکل درست ہیں اور یہ لوگ اصحاب دے پیچھے نمازاں پڑھنے والے، انہوں نے اپنے امیر المومنین ماننے والے. جس وقت ایران فتح ہویا، ایران دا فتوحات تو بعد آخری حکومت ساسانی او دا آخری بادشاہ یزدگرد، جدو یہ دیتے جا کے فوج کشی ہوئی ہے، جنگ ہوئی ہے. جنگ تو بعد عورتاں غلام بن گیاں، لونڈیاں بن گیاں، مرد غلام بن گئے، مال غنیمت آ گیا.
مال غنیمت آن تو بعد اس یزدگرد دی بیٹی جدا مشہور نام ہے شہر بانو، اگرچہ اور بھی نام مورخین نے نقل فرمائے نے، شیعہ شہر بانو دی جگہ سلافہ بیان کر دے یا شاہ جہان بھی بیان کر دے۔ یہ عورت بڑی خوبصورت سی، جدو مدینے چ لونڈیاں آئیاں تو سیدنا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ آئے، اے امیر المومنین، والد محترم آج بھی لونڈی ہے، مینوں دے دیتی جائے، ادھا حسن بڑا ہے، جمال بڑا ہے، بادشاہ دی بیٹی ہے، شہزادی ہے، لہذا مینوں دے دیتی جائے۔ ادھر بادشاہ دی بیٹی، ادھر میں امیر المومنین دا بیٹا، جوڑ رل جائے گا۔ حضرت عمر فرمان لگے، عمر اے عبداللہ ابن عمر، اے لونڈی میں تینوں نہیں دواں گا، جے او شہزادی ہے تو میں شہزادے دے گھر بھیجاں گا۔ شہزادہ کون ہے؟ حسین ابن حیدر رضی اللہ تعالی عنہ۔ حضرت حسین دی بیوی بنی اے عورت جڑی ایران دے وچوں آئی، اور اس عورت نو حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ نے حسین ابن حیدر نو دیتا۔ پھر جدے جو علی بن حسین زین العابدین پیدا ہوئے، پھر انہوں دا بیٹا امام باقر پیدا ہوئے، پھر انہوں دا بیٹا امام جعفر صادق پیدا ہوئے، پھر انہوں دا بیٹا علی نقی پیدا ہوئے، علی تقی پیدا ہوئے، موسیٰ کاظم پیدا ہوئے، پھر انہوں تو بعد حسن عسکری آئے۔ شیعہ دے 6-7 امام اس عورت دی نسل دے وچوں ہیں، اور اس عورت نو ہبہ کیتا دی امیر المومنین عمر بن خطاب نے کیتا۔ اگر 6 اور 7 امام سچے نہیں، انہاں دی شان، اگر یہ سچے نہیں، انہاں دی شان مقام بیان کیتی جاندی ہے، تو کدی یہ بھی غور کیتا کرو، اے جس نسل چو آئے نے اس عورت نو دین والا حضرت عمر۔ حضرت عمر دی اتنی بڑی قربانی، کدی تاریخ دا مطالعہ کریا کرو، تسی دلائل دی یتیم کوئی نہیں ہے، کتاباں پڑھیاں پڑھیاں۔ میں کل ہی سیر پڑھدا پیا، اللہ دی قسم میں حیران رہ گیا، یار اتنی عظیم شخصیت امام زین العابدین دی ہے کہ امام صاحب دی سیرت اج ممبرہ دے بیان نہیں ہو رہی۔ میرے علم دا کسے خطیب دا جو کوئی موضوع میں تو نہیں سنیا کسی نے حضرت امام زین العابدین دی شان مقام عزت و عظمت بیان کیتی ہوئے۔ میں کیوں نہ بیان کرا جس خاندان دا ذکر قرآن پاک اندر ہے۔ فرمایا ان اللہ اصطفیٰ آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ سمجھ آ رہی ہے؟ آ رہی سمجھ؟ فرمایا ان اللہ اصطفیٰ، اللہ فرماتے ہیں اسی چن لیا آدم و نوح و آل ابراہیم و آل عمران، آل ابراہیم نو آل عمران نو ذریتم بعضها من بعض واللہ سمیع علیم۔ فرمایا انہاں دی نسل ایک دوسرے دی نسل دے وچوں ہیں۔ حضرات آل ابراہیم دے اندر حضرت نبی پاک بھی موجود ہے، آل ابراہیم دے اندر سیدہ فاطمہ بھی ہے، آل ابراہیم دے اندر حضرت علی مرتضیٰ بھی ہے، آل ابراہیم دے اندر حضرت حسن و حسین بھی ہے، آل ابراہیم دے اندر امام زین العابدین بھی ہے۔ میں کیدی شان بیان کرا، حضرت عبداللہ ابن عباس دی شان بیان کرا، یا جعفر بن ابی طالب دی بیان کرا، یا آل عقیل دی بیان کرا۔ لوگوں اہل بیت دی شان ہی بڑی ہے، کتے اللہ فرماتے ہیں قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ سونیا تو مکے والے نو تبلیغ کیتی ہے، انہاں نو قرآن پڑھ پڑھ سنایا، انہاں نو راہ راست لے آندا رہیا وا۔ سونیا انہاں کولوں کوئی اجرت نہیں منگنی، انہاں نو کہہ دو ایک اجرت ہے میرے تو بعد میرے خاندان نال پیار کریا جے، میرے قریبی رشتہ داراں نال محبت کریا جے، میں اپنی نبوت پہنچاندا ایک کوئی بدلہ لینا، میری اہل بیت نال محبت کریا جے۔ تیسرا مقام قرآن پاک دا فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔
فرمایا سی اہل بیت نو ہر قسم دے رجس تو ہر قسم دی لالچ تو ہر قسم دی تما تو پاک کر دیتا لوگ میں اہل بیت دی شان اندر قرآن پڑھدا جاواں اللہ دی قسم شان اندر اور بھی آیات نصرت تین آیات تین حدیثاں پڑھ کے حضرت سیدنا زین العابدین دی سیرت شروع کرا اللہ پاک نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تو جاندے وری فرما گئے نے فرمایا لوگوں میں تواڈے اندر دو چیزاں چھوڑ کے جا رہا ہوں ایک چیز کتاب اللہ ہے ایک اطاعت اہل بیت جی ہے ایک کتاب اللہ دے نال پیار کریا جے ایک اللہ دے احکامات نو مندے رہیا جے تے دوسرا میری اہل بیت دا احترام کریا جے میری اہل بیت دی عزت کریا جے میری اہل بیت دی توقیر کریا جے اہل بیت نال پیار کریا جے اہل بیت نال محبت کریا جے فرمایا تیسری دوسری روایت ہے بیان کرنے والے حضرت امام ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت امام ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت امام ابو بکر فرماندے نے لوگ صحیح البخاری جو پڑھدا پیاما فرمایا ارقبو محمدن فی اہل بیت کی اور لوگوں اگر نبی پاک دی رضا چاہندے ہو اگر چاہندے ہو نبی دنیا تے تواڈے تے راضی ہو جائے اگر چاہندے ہو نبی دی قیامت والے شفاعت مل جائے اگر چاہندے ہو کہ قیامت والے دن حوض کوثر دا جام مل جائے فرمایا ارقبو محمدن فی اہل بیت کی نبی دی اہل بیت دا احترام کریا جے نبی دی اہل بیت نال پیار کریا جے اللہ دا نبی راضی ہو جائے گا قیامت والے شفاعت بھی ملے گی حوض کوثر دا جام بھی ملے گا تے جنت داخلہ بھی مل جائے گا تیسری روایت یہ بھی صحیح البخاری دی ہے یہ بھی قول حضرت امام ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا حضرت ابو بکر فرماندے نے واللہ لقرابت واللہ لقرابت رسول اللہ واحب ان اصل من قرابتی فرماندے نے لوگوں مینوں اپنے گھر والوں دے خرچ کرنا اتنا پسند نہیں جنہ اہل بیت تے خرچ کرنا پسند ہے مینوں اہل اپنے گھر والوں دے نال محبت تے پیار تے الفت عقیدت اتنا پسند نہیں جنہ نبی دی اہل بیت دے نال پسند ہے تین حدیثاں تے قرآن دیاں آیاتاں تو پتہ چلیا اہل بیت دا مقام بڑا شان بڑی ہے عزت و عظمت بڑی ہے لوگ میں کس ہستی دا تذکرہ کرن جا رہے ہیں امام ذابی نے لکھیا جدو واقعہ کربلا پیش آیا حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ اس قابل اندر شریک ہے لیکن بیماری دی وجہ تو وکان یومئذ معوقا فلم یقاتل امام ذابی نے بھی نقل فرمایا ابن اسحاق نے بھی اپنی طریقے دمشق اندر نقل فرمایا کہ جدو کربلا دا دن آیا حضرت امام زین العابدین بیماری دی وجہ تو خیمے اندر باندھے خیمے اندر رکے نے اور ایک حضرت حسن دا بیٹا حسن بن حسن جنہوں حسن مسنہ کیا جاندہ یہ بھی بیٹا خیمے اندر ہے دو اہل بیت دے افراد خیمے اندر ہے باقی سارے افراد کربلا دے میدان اندر ہے انہاں کوفیہ نے چڑھائی کر دیتی ہے انہاں عراقیاں چڑھائی کیتی ہے آن کے نبی دی اہل بیت نو کیرا پا لیا انہاں بے ایماناں نے نبی دی اہل بیت دا حیا ہی نہیں کیتا حسن دا حیا ہی نہیں کیتا نبی دے نواسیوں دا حیا ہی نہیں کیتا انہاں تلواراں چلائیاں نے انہاں نیزے چلائے نے جویں کافراں دے نیزے چلائی دے نے لوگوں کلمہ پڑھن والے نے نبی دے محبت دے دعوے کرن والے نے انہاں 100 دے قریب اہل بیت دے سارے افراد نے شہید کر دیتا ہے تڑپا تڑپا نہ بے ایماناں نے اہل بیت میں شہید کیتا سمانے والے اج کسے گھر اندر 2 جنازے اٹھ پین 3-4 جنازے اٹھ پین پورا پنڈ جنا سوگوار پورا پنڈ صدمے نال نڈال ہو جاندا جس اہل بیت دی سارے افراد شہید کر دیتے گئے نے 100 دے قریب لاشاں پئیاں نے حضرت امام زین العابدین دے سامنے 100 دے قریب افراد دیاں میتاں پئیاں نے حضرت امام زین العابدین دے سامنے 100 دے قریب لاشاں پئیاں نے حضرت حسن بن حسن دے سامنے لیکن عبداللہ بن جعفر رضی اللہ تعالی عنہ انہاں دے 2 بچے آن تے محمد کی میدان کربلا چ دوڑ کے نہر کراس کر کے موصل شہر اندر گئے نے آندے نے لوگوں اسی حسینی قافلے دے لوگا اہل بیت دے لوگا ساڈے سارے خاندان نو کربلا دے میدان اندر شہید کر دیتا گیا ہے سانو بچایا جائے ساڈیاں جاناں بچائیاں جان موصل شہر تک بدماش اٹھیا انہیں نہ بچیاں نو لے آئے تلکار اندر لے جا کے تلوار لے کے
انہاں بچیاں دیاں گردناں تن تو جدا کر دتیاں انہیں سر لینے تے عبید اللہ ابن زیاد دے کول کوفے اندر لے گیا تاکہ عبید اللہ ابن زیاد میرے تے خوش ہو جائے مینوں انعام دے لوگ حسین نال تے انہاں دی دشمنی ہوئے گی انہاں بچیاں دا کی قصور ہے لیکن میں دسنا کی جانا لوگوں حسین ابن حیدر رضی اللہ تعالی عنہ دا تڑ امام زین العابدین دے سامنے پہ آئے سر کٹ دیتا ہے داڑھی جو نہ بے ایمانہ نے پکڑ لے آئے 75-78 کلومیٹر پاکستانی بندے نے انہاں کربلا دے میدان چو چکے آئے جو کوفے شہر اندر لے کے آئے نے لوگوں امام صاحب نے نوکھا کیتا نہ وویلا کیتا نہ پٹیا کٹیا کسے قسم دا ماتم نے جگیتا حضرت امام زین العابدین جدو کوفے شہر اندر آئے نے تے ویکھیا کیے انہاں تلواراں چلان والیاں نے انہاں نیزے تجراتی چلان والیاں نے کوفے دے بازاراں اندر ماتم شروع کر دیتا پٹی جا رہے نے جناب اللہ باکر مجلسی بہار لنوار تے لکھدا حضرت زین العابدین بول اٹھے نے ان ہؤلاء یبکون ومن قتلنا غیرہم اے لوگ سانو قتل کرنے والے اے لوگ سانو شہید کرنے والے تے اے لوگ ساری شہادت تے پٹن والے جی انہاں سانو شہید نہیں کیتا انہاں تو علاوہ ہے کون انہاں تو علاوہ کون ہے جنہیں سانو شہید کیتا حضرت امام زین العابدین دی سیرت واقعہ کربلا جو موجود رہے نے لیکن واویلا نے یہ کیتا اس تو بعد 35 سال حضرت امام صاحب دنیا میں رہے 35 سالوں دے اندر نہ ماتم ہویا نہ ویلا نہ پٹیا نہ جلوس ہوئے نے نہ مجلسہ لگیاں نے لوگ امام صاحب دی سیرت تو پیغام میں مندہ حضرت امام زین العابدین لوگاں سمجھ لیا نہ حسین دا تڑ بنا کے جلوس نہیں نکالدا تسی ویکھیا نا جلوس نکل دیا کہ پھٹا ہے وہ کارٹون بنایا پھر کارٹون دی گردن تن تو جدا کر کے اتنے خون سٹ کے اتنے سفید کپڑا پایا کی کہندے نے یہ حضرت حسین ابن حیدر محبت ہے نا لیکن اسی اس محبت دے قائل نہیں اسی اس محبت نہیں مانتے ساڈے سینیاں اندر محبت ہے تے اسی آنے لوگوں جنی دیر تک نماز اندر اہل بیت دا ذکر نہ کرو اللہ نماز ہی قبول نہیں کرتا اللہم صلی علی محمد وعلا میرا خیال ہوندہ تم درو وعلا آل محمد فرما اللہ رحمت کر محمد صلی اللہ علیہ وسلم دے محمد صلی اللہ علیہ وسلم دی آل دے لوگوں میری آل نبی دے محبت اور آل علی نال محبت اور نماز نہیں جدے اندر اہل بیت دا ذکر نہیں اور نماز نہیں جدے اندر اہل بیت دے والے رحمت تے بخش دی دعا نہ ہوئے اور دعا رب قبول ہی نہیں کرتا جدے اندر اہل بیت دا ذکر نہ ہوئے حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ دی سیرت وال جائیے حضرت امام صاحب دی نماز کس طرح دی سی نماز کس طرح پڑھ دے قرآن نے تقاضا فرمایا اللہ فرماتے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون فرمایا کامیاب لوگ جنہاں دی نمازاں اندر خشوع ہے کامیاب لوگ جنہاں دی نمازاں اندر عاجزی ہے انکساری ہے جنہاں نمازاں پڑھدے نے اللہ تو ڈر ڈر کے رو رو کے نمازاں پڑھنے والے اللہ تو ڈر کے نمازاں پڑھنے والے اور کتے اللہ فرماتے نے تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فرمایا اللہ دے بندے ہونے جنہ دے جسم رات نو بستر تے نہیں ٹکدے بلکہ وہ سلیاں دے آ جاندے نے اللہ دی خوشنودی واسطے اللہ دے کول منگدیاں ہویا تما رکھدیاں ہویا اللہ دا ڈر رکھدیاں ہویا اللہ دے سامنے رون والے فرمایا اے اللہ دے ولی ہے کتے اللہ فرماندے نے وعباد الرحمن الذین وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا اللہ دے بندے کہ جنہ دیا راتہ گزر دیا نے قیام کر دیا سجدے کر دیا رکوع کر دیا یہ نے اللہ دے عباد الرحمن اللہ دے بندے اور ان اللہ دے بندے اندر حضرت امام زین العابدین جنہوں وضو کریا کر دے
سب نالوں پہلو مسواک کر دے ہر وضو دے نال. نبی پاک نے فرمایا نا اگر میری امت تے مشقت نہ ہوندی تو میں اپنی امت تے ہر وضو دے نال مسواک نو فرض کر دیندا. ایک بندے نے نماز پڑھی ہے وضو کیتا نماز پڑھ دی, اور ایک بندے نے وضو تو پہلے مسواک کیتی پھر وضو کر کے نماز پڑھی. شریعت کہندی ہے انہاں دوواں دے وچوں ثواب اونوں زیادہ ملیا جنے مسواک کر کے وضو کیتا. مسواک کر کے وضو کرو پھر نماز پڑھو, مسواک دی وجہ تو اللہ زیادہ ثواب عطا کرے گا. حضرت امام زین العابدین پہلے نمبر تے مسواک کر لیا کر دے. مسواک کرن تو بعد جناب اللہ دے سامنے آن کے کھڑے ہو جایا کر دے. واہ امام صافی جتھے لیٹے اللہ تیری قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے. واہ امام ابن عساکر جتھے لیٹے اللہ تیری قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے. امام ابن عساکر رحمت اللہ علیہ نے تاریخ دمشق جلد نمبر 41 اجری تاریخ دمشق بہت بڑی کتاب ہے, عربی 80 جلداں دے وچ عربی ایک کتاب ہے بہار الانوار شیعہ دی 120 جلداں دے اندر, او دے اندر بھی کچھ میں واقعات پڑھا. اے دی جلد نمبر 41 امام ابن عساکر نے جلد نمبر 41 چ نقل فرمایا. امام ذہبی رحمت اللہ علیہ نے سیر العالم میں نبالا جلد نمبر 4 صفحہ 541 یا دوسرے نسخے دے نال صفحہ 391 92 93 تو 10 12 صفحے حضرت امام زین العابدین دی سیرت نے حضرت امام ذہبی نے بھی لکھیا, امام ابن عساکر نے بھی لکھیا. سمانے والیو امام صاحب دی سیرت سننے والیو حضرت امام صاحب دے بارے وَإِذَا قَامَ إِلَى الصَّلَاةِ أَخَذَتْهُ رِعْدَةٌ جدو نماز واسطے کھڑے ہو جاندے نے جسم تے لرزہ تاری ہے, کب کبا تاری ہے, کمی جا رہے نے امام صاحب لرزہ تاری ہے. کسے پوچھیا حضرت جی جدو تسی نماز پڑھن واسطے ہوندے ہو تواڈے جسم تے لرزہ تاری ہو جاندا ہے, وجہ کی ہے؟ فرمایا لوگو اج دنیا دے کسے بادشاہ دی عدالت تے جائیے بندہ بڑے ادب نال کھڑا ہوندا, اس بادشاہ دا بڑا روک تے پریشر ہوندا ہے. اج کسے وزیر دی عدالت دے اندر جائیے, کسے تھانے دار دے تھانے اندر جائیے, لوگوں دا بڑا روگ ہوندا ہے, وہ اپنے سامنے سیدھا کھڑا کردا میں تے بادشاہ دے سامنے گیا وا, میں تے شہنشاہ اعظم دے سامنے گیا وا, مینوں اس اللہ دے بارے بڑا ڈر پیا لگدا, اس واسطے میرے جسم تے لرزہ تاری ہے. لوگوں اہل بیت نال محبت دے دعوے نے کہ نماز پڑھو اہل بیت جیسی, نماز پڑھو امام زین العابدین جیسی, نماز پڑھو علی بن حسین رحمت اللہ علیہ جیسی. انہیں سیرت حضرت امام زین العابدین نماز پڑھ دینے تے اللہ کو رو رو کے اپنے جسم تے لرزہ تاری ہے. انہاں دے بارے اللہ فرماندے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما. اللہ دے بندے راتاں گزار دے نے سجدے کر کے تے پتہ کی آندے نے اللہ ساڈے تو جہنم دا عذاب ٹال دے. جہنم دا عذاب بڑا سخت ہے, چمڑ جان والا, جہنم دے عذاب تو کوئی بچ نہیں سکتا. ساڈیاں راتاں فلماں ویکھ کے گزرن, فیس بک استعمال کر کے گزرن, دعوے محبت دے اہل بیت تے صحابہ دے نال یہ محبت ہے, پھر انہاں دی سیرت بھی چلنا پائے گا. سمجھ آ رہی کوئی نہیں, نیویاں پہ آ گئی نے. یہ محبت ہے پھر انہاں دی سیرت چلنا پائے گا. آئیے لوگوں میں اشارے کردا جاواں. دوسرے نمبر تے حضرت امام زین العابدین دا حج. ساڈے حج لوگ کردے نے لائسنس بناوندے نے, تو ساڈے حج پتہ کی ہے سیلفیاں, سیر و تفریح, سیاحت. وہ مشہور ہے نا مقولہ, استاد جی بھی بیان کریا کردے کہ اس وقت کہ ایک بندہ حج تے گیا, قرضہ انہیں بڑا دینا سی, واپس آیا تو دکاندار کو انہیں کہا میں حج کر کے آیا, میرا کھاتا کھول. انہیں کھاتا کھولیا, لگتا حاجی صاحب پیسے دے لیں, کیا لگا چلے کے حاجی صاحب. یعنی کہ اسی حج کرتے ہیں لائسنس بنان لی, فلانا حاجی صاحب سب تو بڑا چور ہوئے. اسی اس ہفتے نا 2-3 چیزاں لئیاں مین تے بھابیاں دے کولوں لئیاں. اسی یہ ازمایا جننے بھابی چھڑے ہیں نا اللہ دی قسم انہیں دوجے نہیں دے. اگر دیوبند مسلک وہ قرآن و حدیث بیان کرے تو جنہاں انہوں دا اچھا اخلاق ہے پوری دنیا دیوبندی مسلک اختیار کر دے. علامہ صاحب فرمایا کرتے مسلک بڑا سونا ہے لیکن نکمے لوگوں کے قبضے چ آ گیا.
نکمے لوگوں کے قبضے جا گیا۔ حضرت امام زین العابدین چار گلاں حج دے متعلق۔ پہلی بات امام ذہبی نے لکھیا حضرت امام زین العابدین حج واسطے نکل دے نے، زادرا لیا، کھانا لیا، رستے اندر کوئی غریب ملیا انہوں کھانا کھلا دیتا۔ اب وکیلی کرنے والے کنجوسو امام زین العابدین دی سیرت جہاں حج تے رہنے اور وہ سفر اونٹاں دے، گھوڑیاں دے، کھچراں دے سفر، گرمی دا سفر۔ جدوں زادرا ہو گیا میقات تک پہنچ گیا زادرا کھانا ہو گیا، نال غلام کیا لگا حضرت جی کھانا ہو گیا ہے ہن کیویں گزارا کرو گے؟ فرمان لگے لوگوں میں اللہ دے رستے اندر خرچ کیتا ہے تے میرے نانا دی حدیث ہے واللہ ما نقصت من مال صدقہ او کما قال علیہ السلام، فرماندے نے میرے نانا محمد کریم دنیا تو جاندیاں فرما گئے نے لوگوں میں نبی قسم اٹھا کے آنا اللہ دے رستے اندر صدقہ کرن دی وجہ تو مال کم نہیں جے ہوندا، جڑا بندہ اللہ دے رستے اندر خرچ کردا ہے او دا مال کم نہیں جے ہوندا۔ فرمایا لوگوں میرا بادشاہ اللہ ہے، میرا رزاق اللہ، یہ وہی لفظ علامہ اربلی نے کشف الغمہ اندر نقل فرمائے نے، یہ وہی لفظ علامہ باقر ملا باقر مجلسی نے بحار الانوار اندر نقل فرمائے نے۔ حضرت امام صاحب فرماندے نے لوگوں میرا رازق اللہ ہے، مینوں رزق دین والا اللہ، میرے نفع دا مالک اللہ، میرا بادشاہ اللہ۔ آج امام زین العابدین تیرا محبت دے دعوے، رزق منگے قبراں تو جا کے محبت دے دعوے، رزق منگے فروزیاں دے کول جا کے کہ محبت دے دعوے، جا کے حسین دا ممتا بنے، حسین ابن حیدر دا فقیر بن جاوے۔ ادا کیتا ہے کہ مینوں رزق دین والے علی مرتضیٰ دی ذات ہے۔ حضرت امام صاحب دا کیتا ہے میرا رازق اللہ۔ اور دوسری بار حج دے موقع دے حضرت امام ذہبی نے لکھیا حضرت زین العابدین جدو حج واسطے جاندے سواری تے سوار ہوئے نے، سواری تے سوار ہو کے حج واسطے جا رہے نے، وَكَانَ يَخْرُجُ عَلَى رَاحِلَتِهِ إِلَى مَكَّةَ، جدو مدینیوں نکل دے نے مکے تے سواری تے سوارے دے نے۔ امام ذہبی تڑپ اٹھے نے فرمایا لوگوں اور جانوراں تے ظلم کرنے والے ہو اور لوگاں تے ظلم کرنے والے ہو۔ امام زین العابدین نے معصوم اتنے نرم دل انسان فرماندے نے لا یضرب بعیرہ، حضرت امام ذہبی نے لکھیا لا یضرب بعیرہ عن المدینہ الی المکہ، فرماندے نے مدینیوں نکل کے مکے تک جاندے کدی اتنے سفر اندر اپنی سواری نو نہیں ماریا۔ اج جانوراں تے ظلم کرن والا جے جانوراں نو دڑاوندا انہاں نوں سوئے ماردا، انہاں دے پیچھے اگ جلا کے بن دیندا۔ یہ پوچھن کون ہے؟ آندا میں اہل بیت دا محبہ، میں آل نبی نو منن والا، میں اولاد علی نو منن والا۔ جے اولاد علی نو آل نبی نو مندا ہے، آل نبی نے تے کدی جانوراں نو ہی نہیں ماریا، تو جانوراں تے ظلم کرے، جانوراں نو گالیاں دے یا اگے تڑپاؤ۔ حضرت امام صاحب نے تے کدی جانور نو نہیں ماریا تے اپنے آپ نو چھریاں ماری جا رہا۔ امام صاحب نے تے جانور نو نہیں ماریا، اپنے آپ نو چھریاں ماری جا رہے، محبت دے دعوے اپنے آپ نو آنے لٹائی جا رہا۔ آقا فرمانگے نے من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ فلیس منا، جنہیں اپنے رخسار پٹے، گریبان چار کیتا، واہ ویلا کیتا، جاہلیت دی پکار، ہائے میں مر گیا، ہائے مر گیا، لٹیا گیا، فرمایا جنہیں یہ جملے کہے فلیس منا، ادا میں محمد میں تعلق ہی کوئی نہیں۔ ان پوچھو کون ہے؟ جی میں اہل بیت، میں سید ہاں، اصلی سید دی سین نو بھی سلام۔ لوگوں میرا اور میری جماعت دا کیتا، لوگ آندے نے اہل حدیث اہل بیت نہیں مانتے۔ ساڈے بھی نا ایک گجران دے پاگل مناظر ہے جڑا انہیں فتنہ کھڑا کیتا نا اج کل، اپنے آپ کہنا میں حسینی باقی سارے یزیدی۔ کدی بھی 1400 سال تک اصطلاح آئی نہیں سی کہ میں حسینی دے یزیدی۔ وہ زبان تو نہ حافظ صحیح صاحب محفوظ رہے، نہ شیوخ الحدیث محفوظ رہے۔ وہ جدو بات چلا 5-6 مہینے بعد انہوں مناظرہ تھلو چڑھتا، انہیں نواں ہی سودا چڑھتا میں حسینی باقی سارے اہل حدیث یزیدی۔ لیکن میں کہہ دوں کوئی اہل حدیث یزیدی نہیں، اسی سارے حسینی ہاں اور حسین نال محبت کرتے ہیں نبی دی وجہ تو، نبی دی وجہ تو۔
اگر پیغمبر حسین نال محبت نہ کر دے، حسین نبی دا نواسا نہ ہوندا، مسلمان نہ ہوندا، نبی دے آل دے وچوں نہ ہوندا، اسی محبت نہ کر دے، اسی محبت بھی کر دے نبی دی وجہ تو کر دے۔ علامہ ظہیر رحمت اللہ علیہ نے کیا سی کہ تسی کہندے حسنین دے نانا اور تسی نبی نو بھی مانتے حسین دی وجہ تو، حسین نو مانتے ہیں نبی دی وجہ تو، ساری محبت والے لیکن نہ حسینیاں نہ علویاں نہ عثمانیاں، اسی ہیں تے محمدیاں۔ حضرت عبداللہ بن عباس نو کسے پوچھیا جامع ترمذی، حضرت علی امیر معاویہ جڑو اختلاف آ سی، کہا لگے عبداللہ تسی علوی ہو یا عثمانی ہو، علی دے نال دے ہو یا عثمان دے نال دے ہو؟ فرمان لگے نہ میں علوی ہاں نہ عثمانی ہاں، بلکہ میں تے محمد رسول اللہ دی ملت تے چلنے والا محمدی ہاں۔ یہ اصطلاح ہی کوئی نہیں سی حسینی یزیدی علی، کروڑا یزید ہون، ارباں یزید ہون، حسین دے پیراں نال لگن والی خاک دا مقابلہ نہیں کر سکتے۔ لیکن افسوس ہے ساڈے اہل حدیثاں دے فتنہ پا کے دو گروہ بنائے جا رہے ہیں، دو گروہ۔ اللہ دی قسم اسی یزید نو سمجھدے کچھ نہیں حسین دے مقابلے، لیکن یزید دے بارے موقف جو ابن تیمیہ دے کے گئے نے، لا نحب ولا نسب، نہ گاڑیاں دینے ہیں نہ محبت کردے ہیں، او دا معاملہ رب دے نال، ساری محبت نبی دی وجہ تو حسین دے نال۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا صاحبزادہ امام زین العابدین رحمت اللہ علیہ، لوگ حضرت امام زین العابدین نال پیار، حضرت امام زین العابدین دے نال محبت۔ میں حسین دا منگتا نہیں بندہ لوگا سمجھ لگدا اہل بیت نو نہیں منگدا، یعنی اہل بیت نال محبت کوئی نہیں۔ لیکن وقت تھوڑا میں باتاں اور زیادہ کرنا۔ تیسری بات حج دے متعلق ہے، حضرت امام زین العابدین وہ لوگ سود کھا کے حرام کھا کے چوریاں ڈکیتیاں دا مال اکٹھا کر کے حج کرنے واسطے جانے والوں، حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ اتنا بڑا سخی ہے، اتنا بڑا نیک پارسا انسان ہے، لوگوں میرا ایمان ہے، امام زین العابدین نے ساری زندگی کدے حرام دا لقمہ نہیں کھاتا، یہ میرا ایمان۔ لیکن انہوں نے کفیت ابن امام زابی نے بھی لکھیا، ابن اسحاق نے بھی لکھیا، ملا باقر مجلسی نے بھی لکھیا، علامہ اربلی نے بھی لکھیا، جدو حضرت امام زین العابدین حج واسطے گئے نے، بیت اللہ اندر گئے نے تے پڑا لگ دے نے لبیک اللہم لبیک، انہیں کلمے پڑھنے بے ہوش ہو کے زمین تے گر گئے، ہوش آیا ہے۔ فرمایا امام صاحب تسی بے ہوش ہو کے کیوں گر گئے؟ فرمایا میں کیا ہے لبیک اللہم لبیک، اللہ میں تیرا بندہ حاضر ہاں، اور لوگوں آج لبیک یا حسین کہنے والوں، لبیک یا علی کہنے والوں، لبیک یا رسول اللہ کہنے والوں، امام صاحب دا عقیدہ ہے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک۔ امام صاحب دا عقیدہ ہے جدو انہیں کلمے کہنے بے ہوش ہو کے زمین تے گر گئے، ہوش آیا، پوچھیا حضرت جی بے ہوش کیوں ہوئے ہو؟ فرمایا میں کیا ہے اللہ تیرا گناہگار بندہ تیرے واسطے حاضر ہو گیا ہے، کتے رب غصے دی وجہ تو کتے اے ہی نہ کیا دے لا لبیک لکا۔ او امام زین العابدین جا میں تیری حاضری قبول نہیں ہوگی تھی، لوگ متقی زین العابدین، راتا تہجد اندر گزارن والا زین العابدین، راتا مصلیاں تے گزارن والا زین العابدین، صدقہ خیرات کرنے والا زین العابدین، اور میاں گل سن لے حرام دے لقمیاں تو بچن والا زین العابدین، لیکن انہاں اپنے آپ کو گناہگار سمجھتے ہیں لوگوں، کتے میرا رب یہی نہ کیا دے لا لبیک لکا، جا میں تیرا حاجی قبول نہیں ہو کیتا۔ اج میرے تیرے کو تے گرنٹیاں ہی کوئی نہیں نا، اسی بڑے مان کر دیا میں حاجی ہاں، دو چار نمازاں پڑھ لیا، اپنے آپ کو بڑا صوفی سنا اللہ سمجھنے لگ پیا۔ لوگ امام صاحب انہاں متقی انسانوں دے باوجود رب دے سامنے جا کے ڈر رہے نے، بے ہوش ہو کے گر جاندے نے۔ حج سے متعلق چوتھی بات ہے، یہ بھی امام زابی نے سیر والا میں نبلا چوتھی جلد اندر نقل فرمایا، حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ رات دا ویلا ہے، حضرت امام طاؤس تابعی فرماندے نے میں ویکھیا کہ مکے دے اندر بیت اللہ دے اندر حضرت امام زین العابدین آئے نے تے انہاں دی رات دی نماز بڑی دلچسپ ہے۔ حضرت طاؤس فرماندے نے میں کیا جو میں رات امام زین العابدین دی نماز نو چیک
کرنا امام صاحب نماز کس طرح پڑھیا کرتے ہیں. فرماندے نے لوگوں میں حضرت امام زین العابدین دے کول آیا. لوگوں آل نبی دا خان آل نبی دے وچوں اولاد علی دے وچوں جدے بارے قرآن کہہ رہا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. او شخصیت جنہوں نے پاک کیتا ہے آسمان والے رب نے کیتا. او شخصیت جس دے خون اندر میرے نبی جدے جنہ دے جسم اندر میرے نبی دا خون ہے. آویخنا بیت اللہ دے اندر سجدے اندر رہن والے نے سمانے والے اپنے گربان اندر جانگنا. یہ تیری تہجد دی نماز اندر ایک بھی سجدہ سوایا ہے. یہ تیری نماز اندر ایک بھی رکوع تے سجود آیا سجدہ آیا ہے. سونیا جدے اندر تو رو رو کے رب نو منایا ہوئے پھر تے تینوں مبارک باد ہے. جے نہیں آیا پھر اج تو بعد اہل بیت دے نقش قدم تے نکل پے اہل بیت دے رستے تے چل پڑ. حضرت امام طاؤس فرماندے نے لوگوں امام صاحب سجدے اندر گئے نے تے کی آندے نے عبید کا بفنائی کا عبید کا تصغیر عبداللہ دی عبد دی چھوٹا جا بندہ عبید کا تیرا حقیر جا بندہ عبید کا تیرا گناہگار بندہ یعنی کمال دی عاجزی عبید کا بے فنائی کا. اللہ تیرا کمزور بندہ تیرے سین اندر آ گئی. مسکین کا بے فنائی کا تیرا مسکین بندہ تیرے سین اندر آ گیا. فقیر کا بے فنائی کا اللہ تیرا فقیر بندہ تیرے سین اندر آ گیا. یا رب سائل کا بے فنائی کا اللہ تیرا سوالی تیرے سین اندر آ گیا. یہ بھی روایت کری کے دمشق دی ہے. میں حوالہ دے دا تاکہ کوئی کہے پتہ نہیں کتوں سنائی جا رہا. جلد نمبر 41 صفحہ 680 سیر و اعلام مبلا جلد نمبر 4 صفحہ 541 دو کتاباں اندر ہے. حضرت امام صاحب فرماندے نے عبید کا بے فنائی کا اللہ میں تیرا کمزور بندہ مسکین کا بے فنائی کا میں تیرا مسکین بندہ تیرے سین اندر آ گیا. فقیر کا بے فنائی کا میں تیرا فقیر بندہ تیرے سین اندر آ گیا. یا رب سائل کا بے فنائی کا اللہ تیرا سوالی بندہ تیرے سین اندر آ گیا. لاجپال بادشاہ اپنے سوالی بندے نو خالی نہ موڑی. پتہ چلیا حضرت امام صاحب فقیر کے دے آواز نہیں کہ دے فقیر ہے. اب راندے والے بھی بول بن کے دے فقیر ہے. سین والے بھی توجہ میرے والا ہے. حضرت امام صاحب کس چیز ہستی دے فقیر ہے. مسکین کے دے بندے کے دے سوالی کے دے. تے اج امام دا نام مجلس لگاوے امام صاحب دے نام دی تے کہے میں حسین دا ممتا میں حسین دا فقیر ہاں میں حسین دے کولوں رزق لیندا مینوں رزق دین والے علی پاگے. لوگوں منہج اہل حدیث جو عقیدہ امام زین العابدین دا نہ بندہ بھی اس رب دا نہ فقیر بھی اس رب دا نہ مسکین بھی اس رب دا نہ سوالی بھی اس رب دا. حضرت امام صاحب دا جو عقیدہ وہی دعوت میں دینا چاہنا. لوگوں سوالی بنو رب دے مسکین بنو رب دے فقیر بنو رب دے. اللہ فرماتے ہیں یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید. اے انسانوں یا ایھا الناس اے انسانوں اس دا نبی بھی شامل اس دا صحابی بھی شامل اس دا مسلمان بھی شامل اس دا کافر بھی شامل. یا ایھا الناس اندر سکھ بھی شامل یہودی بھی شامل. اللہ فرماندے نے آدم تو لے کے قیامت تک آنے والے ساری انسانیت انسان یا ایھا الناس انتم الفقراء الی اللہ. تسی سارے فقیر ہو اللہ دے تسی سارے منگتے ہو اللہ دے. اور یہ عقیدہ حضرت امام زین العابدین دا. تیسری بات حضرت امام زین العابدین دی سخاوت صدقہ کس طرح کر دے رہے. قرآن نے کیا نا یا ایھا الذین آمنوا لا تبطلوا صدقاتکم بالمن
اور ایمان والے اپنے صدقے احسان جتلا کے ضائع نہ کرو. جب میں کسی نے صدقہ کیتا کوئی 2 سال کو 6 مہینے اور بہ جا وہ دن روٹی نہیں لبھی تو میں تینوں تیرے گھر راشن کر لیا سی. یہ احسان جتلایا. اللہ فرماندے نے اس نیکی دا بلکہ ثواب تے دور بلکہ اس احسان جتلان دی وجہ تو الٹا گناہ ہوئے گا. صدقہ کرو. ساڑھے استاد جی نجیب اللہ تعالیٰ صاحب فرمایا کرتے ہیں نیکی کرو تو فیس بک پر ڈالو. نیکی کرو تصویریں کھچو 5 کلو آٹا دو 10 بندے نال رل کے تصویریں کھچو فیس بک تے دو پتہ چل جائے کہ فیصل آباد کا سب تو بڑا سخی ہے جنہیں 5 کلو آٹا دیتا. تو امام صاحب اسی کسی نے خرچ کر کے انہوں اپنا غلام بنا دو. اسی سمجھے کہ یہ احسان کیتا سیر و علام نبلا. اور حضرت امام علی ساکر اور کشف الغمام اور ہدیت الاولیاء اندر امام ابو نعیم اصفہانی نے نقل فرمایا وَكَانَ إِذَا أَتَاهُ السَّائِلُ يَقُولُ مَرْحَبًا بِمَنْ يَحْمِلُ لِي زَادِي إِلَى الْآخِرَةِ. امام صاحب دے دروازے تے کوئی سوالی آندا آندے مرحبا خوش ہوندے. اسی تنگ ہوندے ہاں اسی نفرت کردے ہاں. تے امام صاحب کہندے مرحبا بِمَنْ يَحْمِلُ لِي زَادِي إِلَى الْآخِرَةِ. اور تینوں خوش آمدید تو دے او بندہ ہے جنہیں میرا زادرہ چک کے قیامت واسطے میرے واسطے منتقل کر دیتا. تو لین آیا تو کھائے گا تیرے پیٹ چو قیامت والے یہ کھانا یہ صدقہ نیکیاں بن کے زین العابدین واسطے مہیا ہو جانا. حضرت امام صاحب تے خوش آمدید کہندے. چلو اگلی روایت اگلے لفظ سنو. کان اذا ناول الصدقۃ السائل قبلہ ثم ناولہ ہدیت الاولیاء. مصنف ابو نعیم اصفہانی رحمت اللہ علیہ 3 جلد صفحہ 188 تے موجود ہے. حضرت امام زین العابدین دے کول اذا ناول الصدقۃ السائل ثم قبلہ ثم ناولہ. حضرت امام صاحب دے کول کوئی صدقہ لین واسطے سوالی آ جایا کردا امام صاحب صدقہ بھی دیندے قبلہ بوسا بھی دے دے قبلہ انہوں بوسا بھی دے دے ثم ناولہ پھر صدقہ پکڑا دے دے. صدقہ بوسا کیوں دے دے؟ یہ وہ انسان ہے جنہیں صدقہ لے کے قیامت والے دن واسطے میرے لیے ذخیرہ کیتا. امام صاحب نے صدقہ کر کے سمجھ دے ایدہ میرے تے احسان ہے. مرحبا کہندے قبلہ بوسا دے دے. لیکن ساڑھی کفیت صدقیاں دے معاملے اندر سمجھ آیا جے اللہ فرمان رہے یا ایوہ الذین آمنوا لا تبتلوا صدقاتکم بالمن. فرمایا ایمان والے ہو اپنے صدقیاں صدقات دے ذریعے اپنے صدقیاں احسان جتلا کے ضائع نہ کریا دے. چوتھی بات حضرت امام زین العابدین دے بارے حضرت امام زین العابدین جڑا ذکر کیتا کر دے العزت للہ ان اللہ بالغ امرہ لا الہ الا اللہ عدت للقاء اللہ. حضرت امام صاحب ذکر کریا کر دے ماں عزت اللہ واسطے سارے معاملات چلان والی اللہ کی ذات ہے. اور جاؤ جناب علامہ اربلی نے کشف الغمام کا نقل فرمایا. علامہ اربلی شیعہ لکھ دے نے لوگ حضرت امام زین العابدین نے جڑی انگوٹھی پائی ہے اس انگوٹھی اندر جڑے الفاظ لکھے نے وہ الفاظ کی ہے العزت للہ ان اللہ بالغ امرہ لا الہ الا اللہ عدت للقاء اللہ. حضرت امام زین العابدین دا نام لے کے ماتم کرنے والے ہو انہاں دے نام تے پیسے کمان والے ہو لکھاں روپے کر کے زلزلہ مجالس کرنے والے ہو. حضرت امام صاحب دا عقیدہ منہج کی ہے اج تو انگوٹھیاں پاویں اے دے اندر فیروزے پتھر پاویں اج تو انگوٹھیاں پاویں اے دے اندر عقیق پتھر پاویں اج تو انگوٹھیاں پاویں اے پتھر دنیا دے پا کے کمیں کہ اے پتھر مشکل کشا تے حاجت روائے اے پتھر نفع نقصان دے مالک ہے. حضرت امام صاحب دا عقیدہ ہے انگوٹھی اندر وہ لفظ لکھے نے العزت للہ. لوگ جنہیں فروزے پائے جنہیں عقیق پتھر پائے جنہیں پتھران مشکل کشا کیا اور عقیدہ امام صاحب والا نہیں. اہل حدیث دا طالب علم
ہون دے ناتے آواز ریکارڈ ہو رہی انٹرنیٹ تے جائے گی علماء سنن گے خطبہ سنن گے میں پیغام دینا چاہنا لوگوں پتھراں دے بارے حضرت امام صاحب دا عقیدہ نہیں فروزے دے بارے امام صاحب دا عقیدہ نہیں عتیق پتھر دے بارے امام صاحب دا عقیدہ نہیں کیوں عقیدہ نہیں کیونکہ حضرت عمر عقیدہ دے کے گئے نے حضر اسود دے سامنے کھڑے ہو کے اعلان کر کے گئے نے اوے حضر اسود سن لے انی عالم انک حجر لا تضر ولا تنفع لولا رأیت النبی قبلک ما قبلتک حضرت امام عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اس پتھر دے بارے کیا کہ گئے اسمانے توجہ میرے ورکیا جی اس پتھر دے بارے کیا کہ گئے نے یہ پتھر نہ ایران دا نہ عراق دا نہ کوفے دا نہ بغداد دا نہ پاکستان تے افغانستان دا او پتھر تیرا بیت اللہ دیا دیواراں نہ لگا او پتھر تیرا جنت چ آیا او پتھر تیرا دودھ نالوں زیادہ سفید او پتھر تیرا قیامت والے لوگاں دی شفاعت کرے گا او پتھر جنوں لے آنے والا جبریل جنوں اٹھان والا اسماعیل بیت اللہ لگان والا ابراہیم بوسہ دین والا محمد کریم صلی اللہ علیہ وسلم عمر فرماندے نے اے بھی پتھر مشکل کشا حاجت روا نفع نقصان دا مالک نہیں اے ہوئی عقیدہ عمر ابن خطاب دا اور اے ہوئی عقیدہ امام زین العابدین دا حضرت امام صاحب دا عقیدہ دو تین گلاں رہ گئیں پوریاں کر لیے امام صاحب دی اخلاق حضرت امام صاحب دا کردار انگوٹھی پائی کہ ایک کلمے پائے نے اور حضرت امام صاحب نے ورد بھی کیتا ذکر بھی کیتا انہاں کلمیاں دا حضرت امام صاحب دا اخلاق چیک کرو لونڈی آئی کھانا لے کے ٹھیڈا لگا کھانا گر گیا برتن ٹوٹ گیا امام صاحب کو غصہ چڑھیا لونڈی ڈر گئی اللہ ہن مینوں مار پے تے لونڈی کی پڑھی والکاظمین الغیظ حضرت جی اللہ تے نیک بندیاں دی صفت دے وے اور غصہ پی جایا کر دینے والکاظمین الغیظ اور غصہ پی جایا کر دینے اگے جا کے والعافین عن الناس تے اللہ دے نیک بندے لوگاں تو درگزر بھی کریا کر دینے حضرت امام صاحب فرماندے نے ٹھیک ہے میں قرآن تے عمل کراں گا غصہ بھی ٹھنڈا درگزر بھی فرمایا پھر لونڈی نے قرآن دی آیت پڑھی ہے واللہ یحب المحسنین اللہ احسان کرنے والے نے محبت کردا ہے انی گل پڑھی ہے فرماندے نے فذهبی انتی حرا فذهبی انتی حرا جا میں تینوں آزاد کر دیتا امام صاحب قرآن دی آیت سنی ہے غصے اندر غصے جائز سنی فوراً عمل کیتا پھر عمل کس طرح کیتا لونڈی نو آزاد کیتا جا میں طریق گواہ ہو جائے کہ قرآن دی آیت میرے سامنے ہی میں فوراً عمل کر کے لونڈی نو آزاد کر دیتا آج میرے تیرے سامنے قرآن دی کنی آیات کنی صورت ہیں میں تو کبھی بھی اسی قرآن پتہ ہی نہیں سارے بارے قرآن آیا کی ہے اس وچ ہے کی ہے کنے بندے اج اپنے سوچو ہاں کنے بندے نے جنہاں کنے ہی دن گزر کے قرآن ہی نہیں کھولیا اج تک ایسے بندے آج جنہاں مہینے ہی گزر کے قرآن ہی نہیں کھولیا اج تک تو پوچھ لا کون ہے اہل بیت دی محبت دے دعوے آخری گلا سناواں اہل بیت دی محبت دے دعوے حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ اپنے بیٹے نو نصیحت اپنی اولاداں دی تربیت کرنی ہے لو سیرت امام زین العابدین سن لو حضرت امام صاحب نے حضرت امام باقر نو 5 نصیحتاں کیتیاں لا تصحبن فاسقن اے میرے بیٹا امام باقر کسے فاسق انسان دے کول نہ بوی ساڈے مشہور مثال ہے نا خربوجے نو ویکھ کے چپ ہو جاندہ خربوجے نو ویکھ کے جہو جا انسان ہوئے گا وہ جا دوسرا دوست میں ہونی نا ایک بندے نے ویڈیو بھیجی ایک بندے نے نا بلیک بورڈ تے لکھیا الف نال 3 پاتے محسوس ہوئے جویں 13 لکھ انہیں پوچھا کون کس نے لکھے کہنے لگے 13 انہیں ایک سائڈ پاتا اے نال پاتی سی کہنے ہونے کہنے لگے اے بی سی کہنے لگا پتہ چلیا سجے اور کھبے جہو جے ہون اوہ جی بندے دی شناخت ہو جاندی ہے ایک کلا سی محسوس ہو رہا 13 ہون اے سی آئی ہے لگدا یہ بھی بی ہے جہو جے نال دے اوہ جی انسان دی شخصیت ہے آپ نے فرمایا انسان اپنے دوستوں دے دین دے ہوندا جہو جا دوست ہوئے گا اوہ جا خود ہوئے گا آپ وصیت کر کے گئے نے لا تصاحب الا مومنا ولا یاکل طعامک الا تقی اور کائنات دے لوگوں دوست بنایا جے نیک سالے مومن نو بنایا جے اور کھانا کھلایا جے متقی لوگاں نو کھانا کھلایا جے تے ایہی گل حضرت امام صاحب فرما رہے لا تصحبن فاسقا
گناہگار سارے ماحول کی ہے اسی اپنے اولاداں روکتے مولویاں دے کول نہ بیاہ جی متشدد ہوندے جے میں جاندا کئی بندے میں اپنے کناں نال سکے اپنے مولویاں لگے نہ بیاہ جی بندے خراب ہو جاندے نے ساری کفیت اولاداں تربیت امام صاحب دوسری وصیت فرمائی لا تصابن البخیل کسے بخیل بندے کو نہ بوی لا تصابن کذابن کسے کذاب کو نہ بہنا لا تصابن احمق کسے احمق تے پاگل تے بے وقوف کو نہ بوی جویں دا او میں دا وہ بھی تینوں کرے گا 35ویں بات فرماندے لا تصابن قاطع الرحم تے جڑا بندہ رشتہ داریاں توڑدا ہے نا او دے کول نہ بوی جنہیں اپنی رشتہ داریاں توڑ دیا وہ تینوں کی سمجھے گا میں قرآن سے 3 جگہ تے پڑھیا اللہ نے 3 جگہ تے قطع رحمی کرنے والے تے لعنت پائی ہے یہ 5 وصیت ہے فاسق کو نہ بئی بخیل کو نہ بئی کذاب کو نہ بئی احمد کو نہ بئی اور رشتہ داریاں توڑنے والے انسان کو نہ بئی انہاں 5 تو بچ کے روی تیری زندگی خوشگوار بن جائے گی تیری زندگی اندر انقلاب آ جائے گا یہ وصیت کی ہے حضرت امام صاحب نے اپنے بیٹے امام باقر حضرت امام صاحب دی محبت سیاپا دے بارے کشف الغمہ علامہ اربلی نے لکھیا کچھ لوگ حضرت امام صاحب دے کول آئے آن کے حضرت ابو بکر عمر عثمان دے خلاف باتاں کیتیاں فرمایا اخرجوا انی فعل اللہ بکم دفع جا میری مجلس نکل جا میری مجلس دے وچوں تسی میرے کول نہیں بیٹھ سکدے جڑا صدیق دے خلاف بولے عمر عثمان دے خلاف بولے امام زین العابدین محبت نہیں کرے گا اج امام صاحب دے نام تے مجلس قائم کرے ذاکر بلائے مولوی علامات مجتہدین بلا کے عمر عثمان نو گالیاں دے او دا منہج امام صاحب والا نہیں منہج امام صاحب والا ہے اہل حدیث دا ہے اسی صدیق نال بھی پیار کردے ہاں عمر نال بھی پیار کردے ہاں حضرت عثمان نال بھی کردے ہاں آل نبی نال بھی کردے ہاں پھر دعا کیتا کرو اللہ موت دے تے امام زین العابدین جیسی دا جنہ دیا راتاں قرآن پڑھ دیا گزر دیا نے امام زابی لکھ دے نے حضرت امام صاحب نے قرآن دی تلاوت شروع کی ہے سورت فتح پڑھی ہے سورت الواقعہ پڑھی ہے سورت زمر دی آیت پڑھ دے پہنے الحمدللہ الذی صدقنا وعدہ وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين قرآن پاک اس آیت نو پڑھیا الحمدللہ الذی صدقنا وعدہ وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء اس آیت دا معنی کی یہ جنو لوگ جنت اندر چلے جان گے جنتی جنت اندر جان گے تے کی کہن گے الحمدللہ الذی صدقنا وعدہ اللہ تیری ساریاں تعریفاں تو جڑا ساڈے نال وعدہ کیتا اللہ وعدہ پورا کر دیتا وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ اللہ تو سانو جنت دا وارث بنا دیتا ہے جو کچھ جنت سانو چاہیدا ہے اللہ ہر چیز عطا کر دیتی ہے امام صاحب نے یہ آیت پڑھی ہے نالی رو قبر کر گئی ہے لوگ موت ہے امام زین العابدین جیسی قرآن پڑھ دیا موت ہے اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون حضرت امام صاحب قرآن پڑھ دیا موت آئی ہے آ گل بڑی سن والی ہے امام زبی لکھتے ہیں جدو امام صاحب نو غسل دیتا جا رہا لما ماتا وغسلوا وجعلوا ينظرون الى اثار في ظهره حضرت امام صاحب نو پھٹے تے لٹا کے کپڑے اتارے نے سمانے والے توجہ میرے ول رکھی اللہ دا واسطہ ہی امام صاحب دے کپڑے اتارے اینا کندیاں تے بدن چک چک کے نشان پئے نے اینا کندیاں تے نشان پئے نے جدو غسل دین والیاں نے نشان ویکھے نے کالو ما غازا کہنے لگے ایک ہی چیز ہے گھر والیاں دسیا ہے کیلا یحمل جرابت دقیقی علی ظہرہ لیلن یواصلها الى فقراء المدینہ سرن فرمایا لوگوں حضرت امام زین العابدین کہ مزدوریاں دیہاڑیاں نہیں سی کرتے وزن نہیں سی چکیا کرتے جدے نشان پئے ہون بلکہ امام زین العابدین راتاں نو زادرا لے کے راتاں نو آٹا لے کے چینی لے کے دیگر سامان لے کے
اشیاء لے کے گھر دا راشن لے کے اپنے کندھیاں تے چکیا کر دے راتاں دیاں طریقیاں اندر لوگ ستے ہویا کر دے حضرت امام صاحب وزن اٹھا کے غریباں دے گھراں اندر دیا کر دے فقیراں دے گھراں اندر دیا کر دے مسکیناں دے گھراں اندر دیا کر دے بیوہ عورتاں دے گھراں دے خرچ کریا کر دے لوگوں امام صاحب دی موت تو بعد بہت سارے گھرانے دے لوگ جدو امام زین العابدین دے دروازے تے آئے نے پتہ چلیا امام صاحب دنیا تو ٹر گئے نے بے شمار یتیم بے شمار مسکین تے بیوہ جنہاں دا راشن امام صاحب پہنچایا کر دے اج دنیا تو چلے گئے نے سونیاں سیرت بنا امام زین العابدین جیسی اللہ فرماندے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا قُلِ أَنفُسِنَا وَمِنْ سَيِّئَاتِ أَعْمَالِنَا مَن يَهْدِ اللَّهُ فَلَا مُضِلَّ